الحمد لحضرت الجلالہ والنعت لخاتم الرسالہ اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. میرے عزیز واجب الاحترام دوستو بزرگوں، اے موبائل ہے، ایک جڑے کم واسطے جڑے مقصد واسطے ایک انجینئر نے ایجاد کیتے، اگر اوندا او مقصد پورا نہ تھیوے تو اوندی محنت فضول ہے. بجلی بناون والے کاریگر ہیں، انہاں بجلی دے ڈیم بڑھائیں، بجلی پیدا کیتی ہے، اگر اون بجلی نال اسا کو نفع نہ ملے انہاں دی محنت فضول ہے. اپنے کو ساؤنڈ سسٹم چلدا وے، ایکو ایجاد کرنے والا کاریگر بڑھائے سی کہ لوگوں کو آواز پہنچے، با آسانی گفتگو کرن والا اپنے معافی ضمیر دا اظہار میک دے وچ کرے تے او آواز بڑے مجمع تک پہنچاوے، اے اوندا مقصد ہے. اگر اے مقصد حاصل نہ تھیوے تو اوندی محنت ضائع ہے. تو ہادے میرے بزرگیں اکابرین اسلاف نے وطن کو بڑھائے. ایک چھوٹے جی بال کو بھی پوچھو تا او دسیں دے پاکستان دا مطلب کیا، پاکستان دا کھڑا دی بے دسو کیا مقصد ہے، پاکستان دا مطلب کیا. اقبال کو پتہ ہے کہ پاکستان دا مطلب کیا، لا الہ الا اللہ. 1857 دی جنگ کو لا کے 1947 تک لکھاں مسلمان قربانی دیتی ہے، ہزاراں علماء کو شہید کر دیتا گئے، تماشے دکھے گئے انہوں نے. ایک بہت بڑا بدبخت انگریز اپنی بیوی کو آدھے اج آ میں تے کو عجیب و غریب قسم دا تماشا دکھاواں کہ تیرا روح خوش تھی ویسی. او بدبخت اپنی بیوی کو گھندے اپنی فوجی چھاوڑی دے وچ ویندے اور ایک عالم دین کو توپ تے اگو بدتے ول گوڑا مارن دا آرڈر کریندے اور اندے تے ہس دے. اندی بیوی خوش تھیندی ہے. ایسے اسلاف اکابر نے قربانیاں دتیاں، اے ملک آپ کو حاصل تھے. اے دنیا والے دا نا ہے صرف کہ دنیا والے نے دنیا دارے نے ای ملک کو آزاد کیتے. اے صرف کہانیاں ہیں جیڑا صرف یوٹیوب تے مل جائیں، جیڑا صرف فیس بک تے مل جائیں اور ٹک ٹاک ایک ہوندے اتے مل جائیں. لیکن اگر صحیح تاریخ دا کوئی بندہ کوئی مسلمان ایمانداری نال مطالعہ کرے، بھئی میں تو دیکھو ایمانداری نال مطالعہ کرے تو او ہی نتیجے تے پہنچ دے کہ پاکستان کو بڑھاون والے، جنگ آزادی دا حصہ گنن والے سب تو پہلا عالم ہا اور سب تو پہلا انگریز دے خلاف میدان جنگ لڑن والا شہید تھیون والا بھی عالم ہا اور انگریز دے خلاف مسلمانے کو تربیت دیون والا بھی عالم دین ہا
اور پاکستان دا نظریہ دیون والا بھی پہلا شخص عالم دین ہا، اور جے شخص خواب دٹھا کہ ملک پاکستان بڑھایا ونجے جی کو علامہ اقبال آدن، علامہ کو آدن جیڑا وڈا عالم ہوئے، تو او بھی ایک عالم دین ہے۔ اور جی میں کہ حضرت نے بھی فرمائے کہ جیرے ویلے قائد اعظم محمد علی جناح کو سوال کیتا گیا کہ اے ملک بڑھاون واسطے تیرے نال علماء بھی ہیں یا کہنا، تا محمد علی جناح نے فرمایا میرے نال محمد اشرف علی تھانوی اور اندے شاگرد اندے متعلقین ہیں۔ مغربی پاکستان دے وچ علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ، مشرقی پاکستان دے وچ علامہ ظفر احمد عثمانی رحمت اللہ علیہ، پاکستان دا پرچم لہراون والے دوہی بزرگ، دوہی اپنے وقت دے چوٹی دے عالم، دوہی حضرت تھانوی رحمت اللہ علیہ دے خلیفہ مجاز ہیں۔ اور جیڑی خانقاہ دے وچ تسا بیٹھے ہوئے اے بھی سلسلہ تھانوی دی خانقاہ ہے، تو اے ملک اساڈے تہاڈے بزرگاں نے قربانیاں دے تے حاصل کیتے، ایندا مقصد اے ہا پاکستان دے وچ لا الہ الا اللہ دا نظام ہوئے، تو لا الہ الا اللہ دا نظام علماء گھن آسن، دین والے گھن آسن۔ اگر شراب پیمن والے کو اسا حمایت کرتے قومی اسمبلی دے وچ پہنچے سو، اگر اسا اپنا ووٹ او بندے کو دے سو جی کو قرآن حدیث دا علم ہی نہیں، اسا ووٹ او بندے کو دے سو جیڑا دین دی خیر خائی ہی نہیں کریں دا، سوال میرے دوستو آپا او بد نصیب لوگ ہیں، آپا او بد قسمت لوگ ہیں کہ آپا بزرگیں دا نا تا گھندے ہیں، بارے بزرگیں نال محبت، بزرگیں دے نظریے کو، بزرگیں جڑے مقصد دی خاطر قربانی دیتی او مقصد کو اسا سامنے نہیں رکھا، او مقصد کو اسا بھلا دیتا ہے، تو این دی وجہ کنوں تہاڈے میرے اتے ذلت اور رسوائی تھی ہے۔ بھئی پکے بند کر دو، پکے کرنے چلتے نہیں، پکے نے سوچ گاڑ دو بھئی، پکے تے گڈو بھئی۔ تو میرے دوست اللہ نے ارشاد فرمایا وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تساں اپنے رب دی نعمت دے اتے شکریہ ادا کرے سو، پاکستان مل ونجن دے اتے شکریہ اے ہے کہ آپا نماز پڑھوں، آپا قرآن کریم دی تلاوت کروں، آپا قرآن کریم دے احکام دے اتے عمل کروں، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مبارک تعلیمات تے موافق زندگی گزارو، اور اپنی زندگی دے وچ اسلام دی جد و جہاد کرن والے، اسلام کو نافذ کرن واسطے جڑے حضرات علماء میدان سیاست دے وچ ہیں انہاں دا ساتھ دیو۔ اگر اسا آدھے ہیں کہ نہیں جی اسا کو حضرت اشرف علی تھانوی رحمت اللہ علیہ نال محبت ہے، ظفر احمد عثمانی رحمت اللہ علیہ نال محبت ہے، شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ نال محبت ہے، اسا کو او اسلاف جڑے انہاں دے نال رل تے ملک دے خاطر قربانیاں دے گن ہزاراں علماء انہاں نال تے محبت ہے، لیکن جڑے لوگ قرآن حدیث دا نفاذ چاہندن ملک دے اندر، جڑے قرآن دا دستور چاہندن ملک دے اندر، او ساکو چنگے نہیں لگ دے، سوال خانقاہ دے وچ بیٹھ سنی ونجو ایو سما نظریہ رکھن والا اس تو وڈا کوئی منافق ہے، اس
تو وڈا کوئی دھوکے باز کہنی، اس تو وڈا کوئی فرادی کہنی جیڑا انسان آدھے کہ میں کو اسلاف نال محبت ہے، میں کو اکابرین نال محبت ہے، لیکن اکابرین دے نظریے نال، اکابرین دے مقصد نال، اکابرین دے نسب العین نال کوئی محبت کہنی اسا کو۔ اس وقت پاکستان دے وچ ایک مسجد شہید تھی ہے، میں سیاسی مولوی نہیں لیکن میں ول بھی تو آپ کو سمجھینا بیٹھا کہ میرے دوستو مسجد شہید تھی ہے۔ تسا ماشاءاللہ سارے ایسے لوگ ہیں کہ ہر بندے دے گھر موبائل موجود ہے، تسا دیکھو جا کیڑی کیڑی پارٹی والے او مسجد دا دفاع کیتے نے، کیڑی کیڑی پارٹی والے او مسجد تو لا علمی دا اظہار کیتے نے، تے کیڑی کیڑی پارٹی والے نے مخالفت کیتی ہے۔ اتھے ہی فیصلہ کرو جا جو تہاڈا ضمیر آکھے، کیونکہ ضمیر جھوٹ نہیں بولیندا، اسا آپ جھوٹ بولندے ہیں۔ تو اللہ فرمائیں اللہ الذی خلقکم من ضعف، اللہ فرمائیں کہ میں تہا کو کمزور، ناتوا، بے بس، لاچار پیدا کیتے ہیں۔ اتنے لاچار پیدا تھے ہوئے کہ اپنے پیشاب پخانے دے بھی کہنا ہوئے، تواڈے منہ دے وچ دند بھی کہنا ہن کہ غذا چبا سکو، تہاڈے بدن دے وچ اتنی قوت کہنا ہے کہ اپنی روٹی روزی کما سکو۔ اللہ دے اس حالت دے وچ میں تہاں کو پیدا کیتے، ول رفتہ رفتہ میں تہاں کو زندگی دے مختلف مراحل تو گزرے نے ہوئے۔ ثم جعل من بعد ضعف قوة، کمزوری تو بعد اللہ فرمائیں میں تہاں کو طاقتور بڑھائے۔ ہن طاقتور بڑھن تو بعد سارے نوجوان یا حاضرین مجلس دے وچ جڑے احباب موجود ہیں، میں کل بھی ایک دوست کو عرض کی تھی، میں کسی ایک دنیا دار احسان کرے جا اپنے اتے پوری زندگی ہوندا نا ادب نال گھندے ہیں، پوری زندگی ہوندا تعریفاں کریندے ہیں، پوری زندگی اودے نال عقیدت اور محبت والا تعلق رکھدے ہیں، جڑے اللہ نے تیکو میں کو طاقت عطا فرمائی ہے، جڑے رب نے تیکو میں کو مال عطا فرمایا ہے، جڑے رب نے تیکو میں کو جوانی عطا فرمائی ہے، او کو بھول ونجن والا وفادار نہیں ہو سکتا۔ ایسے رب کو، ایسے مہربان اللہ کو روح گردانی کرنے والا وفادار نہیں ہو سکتا۔ اگر تیرا کوئی آنکھا نہ منے تو کو آدھی تو میرا غدار ہے، میرا دوست آ تو بھی اپنے گروان وچ جھانک دے دیکھ، میں بھی اپنے گروان دے وچ جھانک دے دیکھا کہ تیکو میں کو رب نے جو طاقت عطا کیتی ہے، کتھئی او زنا ایک تا برباد نہیں تھی دی پئی، کتھئی او سود دے وچ سود دا کاروبار کریں گے، حرام دا مال کمینے خراب تا نہیں تھی دی پئی، کتھئی جوا کھیل جو ہوئے اے جوانی برباد تا نہیں تھی دی پئی، کتھئی اے جوانی اے طاقت جڑی اللہ کریم نے دیتی ہے، اللہ کو نا فرمانی، اللہ کو ناراض کرن واسطے جڑے کم ہیں انہاں واسطے تا نہیں ضائع تھی نہیں پئی۔ اگر ہناں وچ ضائع کریندا پئی، اللہ کریم نے فرمائے ثم جعل من بعد قوة ضعفا وشيبا، ای جوانی، ای طاقت تو بعد، ای عروج تو بعد اللہ فرمینے وال میں تے کو کمزور کرے تھا، ولا تو لاغر تھی ویسے، ول اوے تو بے چارہ لاچار تھی ویسے، ناتوا تھی ویسے، بڑھاپا آویسی، تیری نگاہ کمزور تھی ویسی، تیرے کم دی سماعت کمزور تھی ویسی، تیرے اعضاء کوئی چیز پکڑن تو کمزور تھی
थी वैसन तेरे कदम गुनाह तू चलण तू माजूर थी वैसन हूँ अलड़ी तू अल्लाह का मुताज थी वैसे मेरा दोस्ता ए जवानी अल्लाह ने दी है जिमें तू ते मैं बेबस पैदा थे हैं ना तवा और लाचार पैदा थे हैं जेड़े वेले इजराइल आसी हूँ वेले भी आप सारे लाचार होसू सारे बेबस होसू सारे नातवा होसू असारी कोई ताकत कोई हिकमत अमली कोई तदबीर इजराइल दे सामने कारआमद नहीं थी बनी मेरा दोस्त हा ए वक्त है कि अपने वतन नाल भी मोहब्बत कर अपनी जान नाल भी मोहब्बत कर अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाए सब तू वड्डा जालिम इंसान होए जेड़ा अपनी जान दे उते जुल्म करे सहाबा इकराम रिजवानुल्लाहि अलैहिम अजमईन दी जमात ने